اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلا آبائی فی حاضر ساتھ وفی کل ساتھ ولیم و حافظم و قائدم و ناصرم و دلیلم و آئینہ حتا تسکنہو ورزقتون و تمتیہو فیہا طویلا رحمتک یا ارحم الراحمین یا رب الحسین اکشف صدر الحسین بظہور حجت قائم آل محمد نادی علیان مظہر العجائب تجدہو اون لکا فی النوائب کل ہمن وغمن سائن جلی بعظمتک یا اللہ بنبوتک یا محمد بولایتک یا علیو یا علیو یا علی ادرکنی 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 فی سبیل اللہ لِخَمْسَةُ نُطْفِ بِهَا حَرَّ الْوَبَاءِ الْحَاتِمَةِ الْمُصْطَفَى وَالْمُرْتَضَى وَابْنَهُمَا وَالْفَاطِمَةِ مالک الملک اللہ معبود برحق قادر مطلق مرکوع کائنات مسجود کائنات رحمان الرحیم مالک جتنے حاضرین بچے نوجوان بزرگ اتنی سردیچ صف عزائج مظلوم کربلان اس دی پاک ماندہ پرسہ دینا انہیں تمام دا ٹرایا قبول فرما آمینہ کیا کرو ایو جگہ ہے جتے دعاواں قبول ہوندیاں نے بے نیاز بادشاہ بھائی رباب سمیت لیاقت سمیت جتنے حاضرین فردن فردن بچے زیر تعلیم نے یا باہر دے سلسلے کوشش کر رہے نے بے نیاز بادشاہ تمام بچیاں نو انہاں دی کوشش کامیابی عطا فرما جڑے بچے زیر تعلیم نے انہوں نے کامیابی عطا فرما مالک الملک اللہ تو رحمان رحیم کریم یہ جگہ یہ افراد جنہ بچیاں نے اپنے لنگری چو کٹ کے مشن امام حسین مظلوم کربلا تے خرچ کیتا ہے بے نیاز بادشاہ انہ بچیاں دے اخراجات قبول فرما مالک اس دے بدلے بھائی رباب سمیت حاضرین سمیت اور بانیان دے مرحومین سمیت مالک الملک اللہ تمام مرحومین دے درجات بلند فرما آمینہ کہہ کرو کیونکہ ساڑھا مقصد ہی دعا ہے زندگی نام ہی دعا دا ہے بے نیاز بادشاہ جتنے حاضرین اچ بیمار نے انہوں نے شفاء کلی عطا فرما مالک اس کھنے دی سرزمین نو آباد و سلامت فرما بالخصوص مالک الملک اللہ و ارباب سمیت جتنے حاضرین موجود نے تمام دا ٹرائے قبول فرما بے نیاز بادشاہ فردن فردن جتنے میری قوم دے بچے نوجوان بزرگ تشریف فرمانے محبت سیداج رات دے سمے بے کے مظلوم کربلا دی صف سن رہن تمام دی اندلی دعاواں قبول فرما بے نیاز بادشاہ تیری بارگاہ بالخصوص التجا ہے بچیاں نوجواناں بزرگانوں یقیناً زندگی ایک مرتبہ و قبر ضرور وکھا جس دے واسطے اسی آج بہ گئے ہیں اس جگہ تے مالک الملک اللہ سارے ان کربلا دیاں زیارتاں نصیب فرما شام دیاں زیارتاں نصیب فرما مدینہ منورہ دیاں زیارتاں نصیب فرما بے نیاز بادشاہ حاضرین بچے جتنے مشکلات مبتلا نے ساڑیاں مشکلات آسان فرما مالک ساڑیاں مصیبتاں دور فرما مالک الملک اللہ ساڑھے کل طاقت نہیں وجود نہیں زبان نہیں لحاظ نہیں مالک الملک اللہ ساڑھے آنسو اپنی بارگاہ قبول فرما ساڑھا ذکر اپنی بارگاہ قبول فرما حاضرین سیدہ نسل رسولہ امام حسین بادشاہ دا چھوٹا جزا کران 8ویں امام دی اولاداں مالک الملک اللہ تین بادشاہ رضا دی جتی دا صدقہ ارباب سمیت لیاقت سمیت حاضرین بچیاں سمیت جتنے جولی پھیلا کے ہاتھ چکے بیٹھے نے تمام نو وسیع رزق عطا فرما مالک نہ بچیاں نو کسے کمینے دا محتاج نہ بنا اپنی بارگاہ چو نہ بچیاں دے کاروبار اچ برکت عطا فرما اس سرزمین دی فصلیں برکت عطا فرما وما تب علینا انکا انت التواب الرحیم بالخصوص دعا ہے ایک مرتبہ سورہ فاتحہ پڑھ لیا جی میری والدہ محترمہ دنیا تو پردہ کر گئے نہیں انہاں دے سال ثواب واسطے بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط
صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد ولم یکن له کفوا احد بسم اللہ الرحمن قل هو اللہ احد اللہ الصمد ولم یکن له بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد ولم یکن له کفوا احد۔ اتنے ہاتھ اٹھا کے آمین سارے آکھیا جی بالخصوص مالک کی سورہ فاتحہ اور صفِ ازا جتنے حاضرین موجود نے اس گاؤں دے جتنے مرحومین بانیان دے مرحومین جتنے در فانی تو در بقا دی طرف ٹر گئے نے دا ثواب انہاں دے نام اعمال درج فرما۔ بالخصوص میری والدہ محترمہ در فانی تو در بقا دی طرف ٹر گئے مالک الملک اللہ انہاں دے درجات بلند فرما۔ سیدزادی دی قبر تے رحمت دا نزول فرما۔ مالک الملک اللہ میری والدہ دے عالم برزخ دیاں منزلہ آسان فرما۔ بے نیاز بادشاہ بروز حشر لوائے الحمد دا سایہ نصیب فرما، علمہ دا سایہ نصیب فرما۔ حاضرین دے بھی جتنے مرحومین نے تمام نو میری والدہ سمیت شفاعت آل محمد نصیب فرما۔ بے نیاز بادشاہ جنہ دیاں ماما موجود نے انہاں نو ماما دی خدمت کرن دی توفیق عطا فرما۔ جنہ دیاں ماما در فانی تو در بقا دی طرف ٹر گئے انہاں دے درجات بلند فرما۔ رب صلی اللہ محمد وآل محمد اتنا سونا درود پڑھو تھوڑے دلالیاں اور منگیاں تمام دعاواں قبول ہو جا۔ اللہ کرنے والے درود پڑھنا بہت عظیم عبادت ہے، ایک ایک مرتبہ پھر اتنا سونا درود پڑھو ساڑی مجلس اعزاز ساڑے آنسو محل اجابت تک پہنچ جان۔ اللہ ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم الصلوات الحمدللہ الذی نور قلوبنا بمصائب الحسین صلوات۔ اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی کتاب المجید و فرقان الحمید بسم اللہ الرحمن الرحیم الفاتمۃ بذات منی من یؤت رسولا فقد اطاع اللہ صلوات۔ میرے عزیزان محترم گرامی قدر بس تھوڑے جے وقت ایک جملہ فضائل دا تبرکن ایک جملہ شہادت دا طالب دعا تبرکن تاکہ مخدومہ دے فضائل میرا حصہ ہو جائے۔ یقیناً توڑیاں زیارتاں کر لیاں میرے عمدہ مقصد مکمل ہو گیا۔ اللہ کریم بادشاہ قرآن کریم میں ارشاد فرما رہے نے میرے بندہ اگر چاہنا نا میں تیرے تراضی ہو جاواں میں یوتی رسولہ فقط آتا اللہ میرا بندہ میرے محمد دی اطاعت کر لے۔ مالک اطاعت ہے کیا؟ بادشاہ فرما دیں اطاعت دا مطلب یہ نہیں بھی کلمہ پڑھ لیا تو چپ کر گیا نا، او کم کر جیڑا میرے محمد چاہتا ہے، او کم نہ کر جس تو میرا مصطفیٰ منع کرتا ہے۔ یہ دا مطلب ہے شریعت نو منن تو بعد جڑے کم نبی آکھی او کرو، جنہ کمہ تو نبی روک دے وے انہ تو رک جاؤ۔ معیار نبوت اے ہے۔ اور ایک گل ہور کردہ جاواں جی تسی تھوڑا جا جا کے سماعت فرماؤ، انج نہیں یہ بھی گل میں کرنا چاہنا ماں جنہ نبی آکھے انہ نال پیار کرو، جنہ نبی آکھے انہ نال نفرت کرو، انہ نال نفرت اظہار کرو۔ کو بات پہنچ رہی نا جناب تک؟
یعنی محبت انہاں نال کرنی ہے جنہاں نال مصطفیٰ محبت کرتے تے بغض انہاں نال رکھنا ہے جنہاں نال بولو مصطفیٰ رکھتے. اچھا نبی پاک نو کتنا پیار ہائی اپنی اولاد نال. نبی پاک اپنی مرضی نال نہیں بول دے. ما ینطق عن الہوی ان ہوا الا وحی یوحی. اللہ قرآن کریم میں سند بھیج دیتی میرے بندے میرا محمد بولے اے نہ سمجھا کرو اپنی مرضی نال بول دے. نا ما ینطق عن الہوی ان ہوا الا وحی یوحی. میرے بندے یاد رکھیا جے میرا محمد جدوں نطق کردہ ہے ان سمجھو محمد نہیں او دے خدا بول رہے ہیں. یہ مطلب ہے محمد دی زبان اچ اللہ اپنی زبان رکھی تو او جڑی زبان مصطفیٰ دی اس اچ خدا دی زبان ہے. اسا مننا ہے اللہ نو او دے محمد او دے نبی نو. اس نبی نے کسے پوچھیا یا رسول اللہ کو ایسی چیز ہے جڑی تو انو ساریاں تو پیاری ہوئے. کو بات پہنچ رہی نا جناب تک. کچھ چیز ایسی ہے جڑی سارے تو پیاری ہوئے. میرا دل فکر دے کہ ایک جملہ میں توڑ تک پہنچا کے طالب دعا فرمائے ہاں ہے. مولاؤ کیڑی اچھا نوکر ہوندہ ہے جڑا سردار تو پوچھے بھی تن چیز پیاری کیڑی ہے. دیکھو نا کوئی پیر گہرا ہوئے کوئی ذاکر آئے کوئی وائز آئے بندے پوچھ دیں جی تسی کیڑی شے خوش ہو کے کھاندے ہو کیڑی شے خوش ہو کے پیندے ہو. وہ ساڑھے نبی نے ساڑھے مالک نے اسی انہوں دے نوکر ہاں اسی انہوں دی رعایا ہاں اسی انہوں دے امتی ہاں ساڑھا حق بندہ انہوں تو پوچھنا بادشاہ کیڑی شے سی ہے جڑی تو انہوں جان تو پیاری ہے. یعنی انسان دے جگرے سب تو یعنی جسم سب تو مہنگا جڑا حصہ ہوندہ ہے اس نے جگر رکھیا جاندہ ہے. بادشاہ فرما رہے ہیں اتنا یاد رکھیا جے الفاطمہ تو بضعۃ منی فاطمہ منو جگر نالوں پیاری ہے. فاطمہ میرے جگر دا ٹکرا پیار محبت ہی ہوندی ہے نا اظہار محبت کہ فاطمہ میرے جگر دا ٹکرا ہے. تو نے دا مطلب ہے وے جے جگر دا ٹکرا تے جگر کی دا ہے محمد دا. یہ دا مطلب ہے جڑا بطول تو دور ہو گیا وہ انج سمجھے جی میں محمد دے جگر تو دور ہو گیا وجود محمد تو دور چلا گیا. اور کسی بندے پوچھیا بادشاہ تو انہوں کیڑی شے چنگی لگ دی ہے. فرمائے جس گھارے چ میں بطول نہ نظر آوے وہ ویڑا میں چنگا نہیں لگتا. یہ دے ویڑے دی عزت کی ہے ایک جملہ میں توڑ تک پہنچا دیں. اسی کیوں نے دہلیز سیدات وہ دی وجہ ہے ایک مدینے دران علی عورت ہے اس دی مریض مردنوں نہ شفا نہیں لب دی کتلے بیمار راندہ ہی اس دا مرد جیڑا ہے اس نے شفا جدہ نہ ملے وہ کدی کسے حکیم کل کدی کسے طبیب کل کسے مستور دسیا مدینے چکی ہو جائے حکیم آیا ہے جدہ دعویٰ ہے دنیا تے کوئی مرض ایسی نہیں جدہ علاج میں نہیں کر سکدا. بیوی دے پاس ہوئے کیا دیئے میرے بردنوں جا ہاں پھر اس بوئے دے سانوں علاج جا. وہ بوہ کدہ ہے اس ہستی دا بوہ ہے جس دا نام سرکار محمد مصطفیٰ ہے. اس دہلیز تے پہنچے جناب سیدہ دیتے آئے تھے ہائی یہودی آ کے بوئے تے ویکھے اس تے میں انجے اندر آنا تسی اشارہ سمجھو گے اس آ کے ویکھیا ایک ہی ہو جیا بابا ہائی جیڑا داڑی نال جھاڑو دیندہ ہے. سمجھ گئے ہوگے کون ہے ہائی دربان منیا تے انجے نا منہ نہ لیا ہائی دربان جاڑی نال جھاڑو دیندہ ہی تے معرفت تے ایڈی وڈی منزل تے بلاندہ ہی کسی بندے پوچھے ہے کدی تو بطول دا بوہ ویکھیا اسا کہا کملیا میں اکھاں کھولیاں ہون تے میں دروازہ ویکھیا ہوئے ہوئے ماشاءاللہ اللہ توڑی زندگی دراز فرمائے بس دے رہو بہت سونا سمجھ دیو. وہ آئے تے جناب سلیمان موجود جی یہ دروازہ فرمائے ہاں ہاں بہت بڑا دروازہ جی یہ جنت دا دروازہ ہے. بندیو مسجد یا محمد دا بوہ کھلے ہے یا اس گھر دا بوہ کھلے ہے باقی سارے بوئے نبی آپ ہی بند کرا دیتے. اے دروازہ جیڑا مسجد کھلے ہے تے جی اسی سنے ہیں ہر مرض دا علاج کر دینے انہاں کہے کملے ہو تو انہوں پتہ ہی نہیں ہر مرض دا نہیں وہ زمین آلے ہون یا عرش آلے یا فرش آلے ہون یہ فرشتے بھی جنہاں دے دروازے تو شفا لب دینے اے یو بوئے
اچھا ایڈا وڈا دروازہ ہے؟ انہیں آخیا جی ہاں. یہ مستور اندر چلی گئی، اجازت لئی تے اندر ٹر گئی. اتھے جتھے حسین بادشاہ دی پاک ماں، میں کوشش کرنا نہ لیا جائے، تعارف ایسے ہی ہو جائے، تھوڑے ذہن تک موجود ہے. اج مجلس کس ہستی تھی آئیے ویکھیا کی اس کہ پاک بی بی تسبیح الہی چ مصروف ہے، مسلے تے بیٹھے ہوئے نے، تسبیح بھی چل رہی ہے، چکی بھی چلتی پئی ہے، نظام گھر دا سارا پہ چلتا ہے. تے ملکہ زنجبار کول کھلوتے نے. اس لئے جناب پاک بی بی نہیں پوچھیا انج کر کے نکرانی دا، یعنی پاک بی بی جناب ملکہ زنجبار دا موڈا ہلا کیا دن دس تے صحیح یہ چکی بھی چل دی ہے، تسبیح بھی چل دی ہے. اس لئے ویک کیا دیئے ہولی بول اس گھر دا کام فرشتے کرتے میں. آباد رو سلامت جنہ دا کام دنیا دار نوکر کرنو ہور نے بولو، تے جنہ دیاں چکیاں فرشتے چلان او ہور نے. اے ہی فرق ہی. اچھا میں جی آئیاں جس لئے آکھے نا آئیاں کھنے والے ہوندے لفظ ہی نے. جملہ میں ایک مسائب دا پڑھنا ہے، بالکل تھوڑا جا ٹائم لینا، تسی پریشان بالکل ادھے گھنٹے دے اندر مجلس مکمل کرنی. وہ جس لئے انہیں آکھیا نا جی میں آئیاں اگوں حسین بادشاہ دی پاک ماں دے لے پاسو ویک کیا دیئے میں جاننی ہاں تو لین کی آئی ہیں تے آئی کیوں ہے. اچھا تسی ساڑھے کام تو بھی واقف ہو؟ انہاں کیا جی ہاں. تو ان پتہ ہے دنیا دار لوکاں دی مثال ہے جڑا مرض لب لوے وہ علاج بھی کر لیندہ کیا. اچھا جتنے صاحبان ہو فرمائے میں جاننی ہاں تو کیوں آئی ہیں. وہ جن لے کے آئی ہیں نبوت کھلار دیتے ہی قدموں تے ڈگ پئی. بادشاہ تو انہوں کی میں پتہ لگ گیا ہے کبوئے اس لئے حسین بادشاہ دی پاک مان دیئے لوگ وکھلیاں سلامہ کردے پھرن تے وکھری گالے ویسے کائنات نسین جاننے آ جی میں بندے ہاتھ نو جان دے میں ایسی کائنات دے مالک ہاں بادشاہ ماں. اچھا انہوں کھلار کے آئی ہیں جی کھلار کے آئی ہیں فرمائے میں جاننی ہوں جا دروازے تے جا اتھے میری دہلیز ہے نوکر نو آکھیں سیڈ تے ہو جتھے وہ کوڑا اکٹھا کردہ ہے نا اتھے کو تھوڑی جی دوڑے. ہن موئزہ بیکھی پھر امیر ہوئے گا بندہ جڑا اس جملے تے نہ بولیا کیونکہ جملہ اتنا بڑا ہے. فرمائے اتھے لگی جائیں بوئے تو باہر جڑی دور ہوئے گی جڑا اکٹھا کردہ ہے جتھے اکٹھا کردہ ہے اتھو تھوڑی جی دوڑ لویں. اس آکھیا تے پھر کی کرنا ہے. فرمائے وہ دوڑ جڑی ہے ساڑا نام لے کے ایک واری سجی اکھ تے پھیری کھبی تے پھیری جا تو اکھا لین آئیے تین شفا لب جائے گی. آباد رسول اللہ یا رسول آئے دری آباد رسول تو اکھاں لین آئی ہیں بولو تین شفا مل جائے. اور ممبر میرے سامنے میں ذات دا سیدہ تو مسلمانے میں سیدہ قرآن لایا رکھ میرے سر تے. اس بندے مٹی لائی اس مستور نے شفا لب گئی. ہاں کوئی انسان جس لئے اکھا مل گئیاں نا تے زوجان دیئے چل گھر چلیے. بھائی رباب اس بڑا سونا جے جملہ استعمال کیتا جتنے تشریف فرماؤ ادھے لے پاسو ویک کے نا بیوی لے پاسو ویک کے آدھا ہے جے اکھا مل گئیاں نے تے پھر گھر کی کرنا ہے. گھر اوہی نہیں جتھو اکھا مل گئیاں نے ایتھے رہ کے نوکری کریے. جتنے تشریف فرماؤ فرمائے ایتھے رہ کے نوکری کریے. پھر ساری زندگی او گھر کم کر دی رہی. شوہر دروازے تے رہا اوہ اللہ دے بندیا جڑی کائنات کولوں کوئی شے نہ ملے اس بوئے تو مل جاندی ہے. اس بوئے دی مٹی بھی مل جائے تے اکھاں نو شفا لب جاندی ہے. دکھ والی گل یہ تسی کلمہ پڑھنا لے ہو قرآن لایا رکھ میرے سر تے. دکھ والی گل لے ہوئے جس دے بوئے تو اکھاں مل دیاں اس بی بی نو لوکاں بڑا مارے. ہائے کر دیا ہوئے تھوڑی تھوڑی. اور میں اندر آنا ماں غریب مزاج بن کے مجلس وچ بیٹھیا کر. اس دی وجہ یہ ہے یہ گھاری جنہوں لوکاں بڑا اجاڑے ہے بڑا اجڑے ہے گل. جتنے تشریف فرماؤ جتنے مکانیوں نوجوانوں بچیوں بزرگوں بھائی ظہیر بڑا اجاڑیا نے اتنا اجاڑیا نے دیگر تو بعد برادہ کفن کوئی نہیں. شام غریبہ تو بعد بہن دی چادر کوئی. جس دے دکھ میں پڑھنے نے
मैनू शुरू उहदी शहादत बड़ी लंबी है। 3 मरहले ने मेरी सैन दे मसायब दे, थोड़ा थोड़ा सफ़र करते आया जे, क्योंकि शहादत है तो इतना सोहना मंजर बनाया जे। जी शाम तो टुराइए उन्हें पता लगे अज इन्हों के वेड़े चो मेरी माँ का जनाजा पे उठता है। मैं सैयदा मुकानी बन के आया, कोई मेरा ज़ाकरी दावा नहीं। और एक गल मैं तेन दसन आया, तेन की पता होवे अजे मुहम्मद दी धी जख्मी है। और 12वां इमाम पढ़ता गैबत हसदा नहीं, दिन चढ़ता है, नित रोंदा है तेरा मेरा 12वां मौला। ज़ियारत नाहिया ला लिखदा है, हर रोज़ वैन करते हैं बई रबाब इतना सोहना वैन करते हैं। गल इको करदा है 12वां इमाम, नाना दुख है वे तेरी उम्मत ने साड़ी दादी नूं बड़ा मारिया है, नाना कलमा पढ़ना लिया मारिया है। तू ते आ गया वे ना मेरी औलाद नूं प्यार करिया जे, लाना लोकां प्यार नहीं किया, बड़ा मारे। 3 मरहले इस मेरी सैन दे मसायब दे ने। पहला मरहला है तुसी पिंड दे वासी हो, इत्थे किसी गरीब दी धी मर जाए तो किसी गरीब जी धी दा प्यो मर जाए, किसी अमीर दी धी दा प्यो मर जाए। धियाँ एक दिन नहीं रोंदियां, धियाँ सारी जिंदगी रोंदियां ने और रोन मुकदा ही नहीं। होएगा धियां नूं प्योआं नाल प्यार खन्ने वाले हो, पर जितनी मुहब्बत बतूल नूं मुहम्मद नाल आई इसकी हद नहीं मिलती। बड़ा प्यार कर दिया प्यो नूं, इतना प्यार कर दिया ही झट मुहम्मद दा ना सैयदा तो बगैर गुजाराई ते ना सैयदा दा बाबे बगैर गुजाराई। तुहानूं पता ही ना जिसले मुहम्मद तखत ते बांधे आन ते उठ के ताजीम करते हैं, एडी मुहब्बत आई धी दे नाल। तारीख दसदी जिसले नबी दुनिया तो टुर पे, फिर मेरी सैन सुती कोई नहीं। प्यो की कबर अल मूँह करके आदि बाबा उन्होंने दियाँ दियां नींदरां मुक जांदियां नहीं जिन्हों का प्यो टुर जावे। बाबा असी बड़ियां मजबूरां, बाबा धी दा वसदा वेड़ा उजड़ गया ही, जे तुसी आए करो तो मैं एक वैन करा। नहीं करके प्यो की कबर अल वेख के आदि बाबा अज मेरे पेके मुक गए। होए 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 होए, बड़े दुखे दुखे वैन कर दी बाबा मेरा पेका वेड़ा वेला हो गया तेरे तो बाद। बड़ा मारिया ने, दुखियां नूं दुखी चंगे लगते ने। इतने भाई बैठे हो रोया ज़रूर करो, मातम उदन करो जदन दिल करे, न करो मातम कोई गल नहीं। जदन दिल आखे फिर सीने ते हाथ मारो, हाय ज़रूर किता कर, आखिर मुहम्मद दे मथे लगना ही। ये ना नबी आखे क़यामत वाले दिन तेरे पिंड च लोकां मेरी धी दा जनाजा पढ़िया है, मेरी धी दा रोन पढ़िया है, तू एडा अमीर आवें एक बारी हाय भी नहीं की। ये मुहम्मद दी धी दा मैं वैन पढ़ना चाहना, जिदा कलमा पढ़ते हो ना उसकी धी दा एक वैन करना मैं, ये ज़हन च रखिया है। बड़ा रोंदी है प्यो नूं, और इतना रोंदी आई मदीने दे दरो दीवार हिलदिया। जदन मदीने दे दरो दीवार हिलदिया, जितने मातमियों इंज करके ना मदीने दे दरो दीवार जदन हिलदिया, कोई एडा गुरबत ते वैन कर दी आई, मदीना हिलदा आई, अर्श हिलदा आई, अल्लाह दे मलाइका दे हथों तस्बीहां छुटदियां, होरां दे वाल खुलदे हैं। ये मदीने दे चंद बंदे मिल के अली दे बूहे ते आए। हुण मैं मंजर पेश करना है, हाय तू करी दरवाजे ते दस्तक दी, अली जैसा अमीर इमाम बाहर आया, वेख्या ते चंद बंदे बूहे ते हक ते बनदा ने ना पुछया ने या अली कौन रोया है। ओए खन्ने वाले होंदे लफज ही ने, मेरा दिल मैं हौसले ना पढ़दा जावां। अली फरमांदे ने ओ रोंदियां ने जिन्हां दा प्यो मर जाए, ओ पी रोंदी है जिदा 28 सफर प्यो टुरिया है। अच्छा या अली ओ पी रोंदी है, फरमायो रोंदी हक ते बनदा ने ना आखे ना या अली धी मुहम्मद दी नूं अजे प्यो दा दुख नहीं बोलिया। घर जाते जाके बीबियां भेज दे, बच्चे भेज दे,
تو مسلمان ہے میں سیدہ قرآن لایا رکھ میرے سارتے قبر محمد دیا جتھے میں ہاتھ رکھی بیٹھا ہے شبیر دی قبر سمجھ کعبے لے جا میں ہاتھ غلاف تے رکھ کے قسم چکا ناستے تیارا انہاں اے نہیں آکھیا اے جڑے بندے بوئے تے آیا نا مدینے دے کچھ بندے انہاں آکھیا آکھیا یا علی انہوں آکھ رون دا ٹائم بنا لے واہ بھائی واہ اے کھنے آلے ہو توڑے پنڈ بھی دیاں پیو ٹر دے نے کدی کسی آکھے کھنے چو جو رون دا ٹائم بنا لے بندے آدھے نہیں کوئی گل نہیں جدہ پیو مرے ہو دن بھی رون دیئے اور رات بھی رون دیئے یا علی رون دا ٹائم بنا لے ہائے کرے جڑے ماتمی ہو ہائے تے بھی جنت واجب ہے ماتمودن کرو جدن دل کرے ہائے تا ہر بندے تے واجب ہے کلمہ جو محمد دا پڑھ دے ہو علی بادشاہ اینج کر کے بطول دے قریب آئے ارباب میری ذاکری دا سونا اشارہ ہے اینج کر کے ہاتھ کر کے علی بادشاہ وے دے زمین علن اکھا مزدیاں یا علی کہن وائے ہائے کرے جڑے ماتمی یا علی کہن وائے سنو گے جملہ جس لئے کہنا روائی علی بادشاہ فرمان دینے زہرا سچ پوچھیں تو آدھی نا لوگ تینو سلام نہیں کر دے انج کر کے علی رچ رنین تے چپ کر کے سیدہ دے پاس ہوئے کیا دینے دی محمدی میں سما سلام کرنا لوگ جواب نہیں دے دے ہوئے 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 کدی کوئی ڈا غریب ویکھیا جے میں سلام کرنا بولو لوگ ہوئے مدینے دی فضا کی ہو جی ہو گئی ہے تے یا علی بوئے تے کون آیا فرمائے چند بندے آئے نہیں تے کی آدھے نہیں یا علی آدھے نے یا علی جڑی وین کر دیئے نا قرون دا ٹائم بنا لے جدن وین کر دیئے سانو نیندر نہیں آندی مدینے دے در و دیوار ہل دین انج کر کے علی بادشاہ دن سیدہ جے تو چاہویں تے میں او دنال گل نہ کروں یہودی نال فرمایا یا علی کرو مدینے دے باروں ایک باغ آئی تے ہائی یہودی دا ہائی مدینے تو دور ہون گل میں کر دینی ہے سمجھ نہیں تسائیں وین کر سوتا ضیافت ہو سی کیونکہ شہادت مخدومہ دی پاک امیر نے ایک کٹھا بنایا مدینے تو بار ادھا نا ہائی بیت الحزن ذرا سارے بولو تاکہ توڑے ذہن اچ بہ جائے ادھا نا کی آئی آج تسی عرب چلے جاؤ پہلے لیاقت آج عرب چلے جاؤ اللہ تو عرب لے جائے اتھے انہوں پوچھے بیت دا ترجمہ کی آکھے گا گھر حزن دا ترجمہ کیے یعنی علی کوٹھے دے بوئے تے لکھیا بیت الحزن اے او کوٹھا ہے جتھے محمد دی رون ہے بندے سن پوچھ دینے تسی امام بارگاہ بنا دے ہو تے کیوں بنا دے ہو میرا مسلمان بھائی جتھے دل کر دی میں لے جا میں قسم دینا استے تیاراں علی آپ نہیں بنوایا جدن لوکاں رون ہی نہیں دیتا تے پھر علی یہ کوٹھا بنایا یعنی امام بارگاہ بیت الحزن دی سنت ہے امام بارگاہ بنایا کرو اگر بناؤ گے تے سنت علی ابن ابی طالب تھے واسطے محمد دی دھی دے ایک کوٹھا بنیا امام بارگاہ واسطی تا بنانے پہلی امام بارگاہ علی بنائیے روئی بطولے قرآن لایا رکھ میرے سارتے پھر اگلے جملے تے جڑا بندے دا ماتم دے دل کریو کر لوے آئے تجھے ہائے کر دے سو سیدہ جتھو تک جاواں دعا دے کے جاواں کھنے آلیا بڑی جلدی نالے کوین کرنا چاہنا میں آدھرانا ماں اجے چاند دن گزرے لوکاں اس کوٹھے نو آگلا دیتی ہوئے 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 جل گیا کوٹھا یہ پہلا امام بارگاہ جلایا جڑے آج جلاندے نے نا انہاں آج نہیں جلایا انہاں ادن بھی جلایا جل گیا کوٹھا یا علی کوئی گل نہیں جب بندے اتھے بھی نہیں رون دیں دے یا علی گھر بے کے رون دی آئی میں انجی اندر آنا ماں اجے پیو دا رون نہیں بھولیا جا دربار دی پیشی آگئے ادب نال میں پڑھنا ہے میرا دلے بیکھو جنہوں ادب تے رون نہیں ہوندہ بھائی ظاہر گل کیڑی ہے جڑی تھوڑے تک نہیں پہنچی ساری گل میرے تو پہلو تھوڑے کل موجود ہے دی محمد دی پیو دے تخت دے سامنے آئی تو مسلمانے میں سیدہ قرآن لیا رکھ میرے سر دے جتھے دل کر دے لے جا میں قسم دے ناستے تیارا ایک گل میں تیرے نال کرنا چاہنا دی محمد دی آئی دربار دی پیشی آ گئی قرآن دی عزت دی قسم میں 7 بیبیاں سجے نے
7 سیدہ دے کھبے نے، میں جلدی نال گزرنا ہے، وقت نہیں اتنا، سجے کھبے مستورات دا جمٹ لگا ہوا ہے، اگے اگے او بی بی ہے جس شام وچ عالیہ دا پردہ بنایا ہے، سمجھو گے سارے بندے، اگے اگے اوے منظر کیڑا ہے، انج کر کے حسن دی انگل نپی ہوئی ہے تے شبیر نو انج کر کے سینے نہ لایا ہویا ہے، جی میں محمد مبالج گیا ہی انجے محمد دی مبالے جے محمد تو بعد مبالہ کرن باہر آ گئی دربار تو مسلمان میں سیدہ انج کر کے حسین نو متھا چم کے آ دربار کھلوتی ہے، آ میرا مسلمان بھائی میں تین دسنا چاہنا ایک گل آپ سوچ لے فیصلہ تیرے تی دی محمد دیا تخت نبی دی جدو وسدے ویلے ہوندی آئی لوگ اٹھ کے تعظیمہ کر دیا نا، آج پیو ٹر گیا ہے، حالت کیڑی آئی ہاتھ سینے تے ماری عزدارو، ایک نہیں 2 نہیں 4 گھنٹے کھلوتی رہی، اوہ کرنے آلے ہو 4 گھنٹے کھلوتی رہی، جڑی کدی منٹ نہیں کھڑی، کدی سجا پیر چک دیئے، واہ بھائی واہ، ہائے کری جڑا بات میں کدی کھبا پیر چک دیئے، جڑی کدی نہیں کھلوتی، 40,000 کرسی آئی دربارچ، کتنی کرسی آئی؟ میرا دل ہے تُسی یاد کر لو، مسلح تے بے کرو، کتنی کرسی آئی؟ 40,000 کرسی آئی، ارباب میں آدھا رانا کاش کدی کھنے چاہندی میری مخدومہ، لوگ کرسیاں دیں دے، اسی سن کے ایمان لے کے آندہ ہے، اسی جڑے بڑے صغیر دے لوگ ہیں نا، ساڑھے کل دی نبی دی ہوندی جو منگ دی ایتھوں دی مینو یقین ہے، اسی سیدہ ساڑھی اتنی عزت کر دیں، تے جڑی دی نبی دی ہے یودہ کتنا مقام کرنا ہے، کھنے آلیا تو کلمہ پڑھنا لائے، میں سیدہ میں تین دسنا چاہنا وہاں رونا لی اے گالی 4 گھنٹے کھلوتی رہی، منن آلے 40,000 کرسی آئی، دکھ والی گل ہے، کھاشیاں نو کیڑی گل گئی ہے، وین کس وجہ تو کرنے ایسے جملے تے اتنی سونی ہائے کریں دنیا نو پتہ لگے آدرات لے کسی غریب نو بے کے رو دل عزدارو اس وجہ تو رونے 40,000 چو کسی ایک بھی نہیں آکھیا ایتھے بے جا، واہ بھائی واہ، لوگ کرسیاں تے بیٹھے رہے تے تخت دی مالک سامنے چپ کر کے کھلوتی رہی، تاریخ دس دی، میرا دل میں حوصلے نال پڑھدا جاواں، تسی سمجھ کرو، انج کر کے چپ کر کے کھلوتی رہی، تے 4 گھنٹے کھلونا، ایتھے کسی غریب دی دی آ جائے نا، تے پیو پترہ نو آوازہ مار دے، بجو اے کرسی لائے ہو تھوڑی پھوپھی آ گئی ہے، تے ممبر شبیر دی قسم 4 گھنٹے کھلون تو بعد، حسین دی پاک ماں جڑا جملہ کیا ہے، وے کیا دیئے فضا میں واقعی غریب ہو گئی ہوں، فضا تخت میرے پیو دا ہے، میرے سامنے کھلوتی ہیں تے پتر میرے کول نے، میں بڑے دربارج کسی نہیں آکھیا بے جا، ہون بولیے میری مخدومہ اچھا جیا وین کر کے آدھیے، او میں تخت دی وارثا، آئے کرے آئے جڑے ماتمیوں آئے تک کر سکتے ہو، بی بی آدھی میں پیو دے ورثے دی وارثا، عزدارو اگوں آواز آئیے نہیں، نبیان دے ورثے نہیں ہوندے، 80 آیات قرآن دی تلاوت کی تھی ایسے جملے دے وین کر دے وے عزدارو، جس لے کسے نہیں منیا رب جانے کوئی پیو دی لکھی ہوئی سند آئی، ہائے کری یار ہائے کری پیو دی لکھی ہوئی سند آئی، اس سند عزدارو چاہیے، میں انجے اندرانا جدن گئیے ثابت آئی جدن ولیے، انج سند آئی جی میں قاسم تقسیم ہویا، جی میں کربلا حسین قاسم چاہیا، انج مدینے دے وچ سیدہ سند چاہی، میں ادب پڑھندہ دیاں زدارو، تو ان پتہ ہے گھر چلے جایا مجلس مکے زوجاوی انہاں کھی پتران دی قسم چوک، ماں ہووی انہاں کھی میرے سیر تے ہاتھ رکھے قسم چوک، بہن ہووی انہاں کھی پتران دی قسم چوک، ماں اوکھے ویلے پتران دی قسم چوک دی ہے، اوکھنے آلے ہو ہائے کرو گے تھوڑی ہائے عزدارو جنت البقیہ زہرا دی قبر دے پہنچے گی، دن جو بطول دے جا رہے ہیں، ماتم دے دل نبی کریدہ ہائے کر دویں کلمہ جو محمد دا پڑھدا ہے، اللہ دا عزدارو ایتھے جا کے پنڈی بٹیاں ویکھ لوے ہے، قبر بنی ہوئی ہے، جتنے ماتمی عزدارو میری سین ایک ہاتھ حسن دے سیر تے رکھے ہے، کری ماتم جڑا ماتمی ایک ہاتھ حسین دے سیر تے رکھے ہے، اوہ کرنے آلے ہو اچھا جیا وین کر کے آدھیے لوگو مینو پتران دی قسم جے، واہ بھائی واہ دی رسول دی راضی ہوئی، آئیے میری سین دربار تو واپس،
تو مسلمان ہے میں سیدہ آمین دس نہ صحیح کیویں ولی دی محمد دی اللہ تو لے جاوے میں جولی چوک کے دعا کر رہا اللہ تو لے جاوے وہ جگہ ویکھو جتھوں کھلو کے گھر تائیں آئی ہے کنا فاصلہ ہے تھوڑا جہا فاصلہ ہے میں تاریخ انجے پڑھیا ہے فاصلہ تھوڑا ہی ٹائم چوکھا لگ گیا ہے تو جدن ولی ہے نا پھر ٹور اٹھ کے نہیں آئی کدی جڑ دی آئی کدی اٹھ دی آئی تے تاریخ دس دی جس لئے اٹھ دی آئی پیو دے روزے علموں کر کے آ دی آئی بابا دی خالی پہ جا دیا کدی کوشش کریا کرو دی کسے دی اپنے پیکے ویڑی جو خالی نہ جائے بابا آج میرے ویر کوئی نہیں بابا تیری دی خالی پہ جان دیا جتنے مات آگئی مخدومہ گھر ہن ساڑھے کل بندے پوچھ دیں کیوں رون دے ہو میں سیدہ نا ساڑھے دلی چ دردے جڑے منن والے ہو تواڈے بھی دلی دردے تاں رون دے ہو نا میرے تے سوال کرو جس لے آئیے واپس بندے پوچھ دیں کی ہویا جی دربار اج گئی ہے آ میں تین دساں کی ہویا ہے ہویا اے آئی بڑی دیر دے بعد تے مسلے تے قدم رکھیا پچھوں بی بی بولی جی دی قبر شام بنی ہوئی ہے اچھا جی اوین کر گیا دیئے مائیو یہ مسلے تے نبا کرنے آلے ہو جڑی کدی نہیں رنی زہرا اچھا اوین کر گیا دیئے بیٹا دیئے نو ماما کدی نہیں بھولیا آئے کرے آئے اچھا وین کر کے آدھی اممہ کیویں نہ بھولا جدن دربار گئیاں میں تیرے وال کھا لیا اممہ جدن واپس ولییں وال چٹے ہو گئے ایتھے کھلو کہ میری سینہ دیئے رنگ بدل گئے درباراں دے حالات تھے تبدیل جڑا اس دربار دا رنگ ویکھے آئیاں میں نو پہ گئی اور دلیل رو کے آدھی میری سین نہیں بچدا برکا میری دھی تیرا نہ پوچھ زینب تفصیل بی بی آدھی میں شبیر کو ہیندہ ویکھائیاں اجرکم اللہ دیاں رسول دیاں راضیوں نے پہلا دکھ کی آئی پیونو رنی دکھ یاد کر دے آوے بے کے مسلح تے بھی روسو میں فل بدی پڑھن دا دیاں جڑے ماتمیوں تھکے نہیں میں کوین کرنا ہے دوسرا دکھ کی آئی جو پیو دے ویڑی چو خالی آگئی اجے میں آدھرانا دربار نہیں بھولیا امت دروازے تے مکان لے کے آگئی مکان ہی آکھانا بس اتنی وزنی مکان ہے کھنے آلے ہو دی محمد دی کلی نہیں چک سکی نال محسنوں ملانا پہ گیا ادب پڑھندہ دیاں پتر نو آدھیے میری اے پیو دی مکان دا وارث بن جا آ نت دسانگے قبر آلے دن قیامت آلے دن بابے نو لوکاں منو بھی مارے آئے میرے محسن میں مارے آئے بس عزادارو میرے تے سوال کرو سید تو جوانا ہے پیو دی مکان لے کے دربار تو بعد امت بوئے تے آئی جس لے جھلی مکان زہرا نے تے پھر حالت کیڑی آئی ادب پڑھن دا دیاں عزادارو حالت ایو جی آئی مکان تو بعد سجے ہاتھ نال تسبیح نہیں کر سکتے جڑے ادب سن دے ہو میں ادب اچھ پڑھنا ہے جن ادب تے رون نہیں آندہ سخت لفظ میں کدی نہیں پڑھے سجے ہاتھ نال تسبیح نہیں کر سکتی جڑے مکانیوں کدی ویکھیا جے بندہ 18 سالہ دا ہوئے تے موت منگے بولو ویکھے کدی انج نہیں نہ ہوندہ آ میرا کلمہ پڑھنا لبائی میں جتھے دل کر دے لے جا قسم قرآن دیا اے ویڑا محمد دائی دیوی رسول دیا عمر 18 سالی وال چٹے نہیں بیٹھی مسلح دائی پاسے تو خون جاریا میں ایک جملہ پڑھیا ہے تُسی آئے دا کر سو امیر بندہ جدے آئے نے نکلی جھولی چوکیا دیئے اللہم اجل وفاتی میرے اللہ میں تھک پئیاں واہ بھائی واہ بھائی واہ ہائے کریاں جڑا بات میں بیٹھا ہے ادرات دا ویلائی تیرے بوئے تے زہرا دا جنازائی جتنے بندے ماتمی ای سمجھے آئے جی میں ساڑھے جناب سیدہ دا وین پہ ہم بھی تو اٹھ دائے جتنے ماتمی عزادارو میں کائنات قربان کران میرے اللہ میں تھک پئیاں ایک ایتھے گل کیتی ہے دو جی گل نبی دے روزے تے صبت علی مصائبن لونا صبت علی لیاؤ میں سرنا لیا
آخری واری پیو دی قبر تے متھا مار کے آدھیے بابا جڑے دکھ تیری دھی تے آئے دنہ تے ہوندے راتیں بدل جاندے بابا پہاڑا تے ہوندے ریزہ ریزہ ہو جاندے بابا میں تھک پئیاں اجرکم اللہ ہائے کرے جڑے ماتم بس میں وین دے قریب آ گیا 3 جمادی ثانی دا سورج چڑھیا ہے کھنے آلیو تھک پہ سو لیکن میں ربط نہ پڑھن دا دیاں بچیاں نو بھی پتہ لگ جائے جو دھی رسول دی شہادت کی میں 3 جمادی ثانی شہادت ہے میری مخدومہ دی اے جمعرات دا دہاڑا ہے عزادارو اے دن چڑھیا آسمان اولاتے تاریخ دس دیئے جناب فضا دا پاسے زخمی آلے نالوں اٹھی حسین دی ماں اچھا جیا وین کر کے آدھنے ملکہ زنجبار منو پتران دے چولے دے ہائے کریا میں وین دے قریب آ گیا پتران دے چولے دے فرمائے مخدومہ نوکران دے ہوندے سردار نہیں کم کر دے کی کرنا جے فرمائے میرا دل کر دے ایک چولا حسن نو پواواں ایک چولا حسین نو پواواں میرے تے سوال کرو سید کیڑے چولے آن جڑے ماتمیوں ایو چولے ہن جڑے رسول دی دھی جنتی چو مگوائے ہن اے چولے لئے ایک چولا حسن نو پوایا ایک کربلا دے غریب نو پوایا دوہ پترانو چولے پوا کے کھنے آلے ہو 3 جمادی ثانی دا سورج چڑھے آئے متھے چم چم کے آدھیے آئے او میری چھوٹی چھوٹی اولاد او میرے پتر دے دیاں اجے توڑے یتیمی دے موسم نہیں دعا منگو انشاءاللہ تسی یتیم نہ ہو اج کر کے میری سین اچھے جے وین کر دیئے جس لئے کر دیئے نا پیار تے رون دیئے حسن حسین دا موڑا ہلا کے آدھنے آج انج لگ دائے ماں دی زندگی دا آخری دے میں اگے انج نہیں رون دی جی میں آج رون دیئے تاریخ دس دیئے جے پتران پیار پہ کر دیئے جا او بی بی آئیے جدی قبر شام بنی ہوئی ہے دیاں ماما نال بڑا پیار ہوندہ ہے ماما دیاں نال بڑا پیار ہوندہ ہے جدی قبر شام بنی ہوئی ہے جد نالیہ دے سارتے نگاہ پئیے جناب ملکہ زنجبار نو بلا کے آدھیے فضا میری زینب دے برگے دی پارت ہوئی اوہ کھنے آلے ہو اچھا جیا وین کر کے آدھیے دی رسول دی میں نہیں اٹھاگی بھاویں یزید دا دربار ہویا میں دا پردہ بن جاوانگی باویں میرا سر زخمی ہویا میری کڑ زخمی ہوئی اور بہت سونا پردہ بنی ہے کروڑ سلام ملکہ زنجبار دی عزت نو جس بڑا سونا برکہ بنی بس آ گیا وقت تاریخ دس دی میں دعا منگدہ رانا میرے اللہ انشاءاللہ کسی پتر دی ماں اوکھی نہ ہوئے پتران دے سامنے مشکل نہ ہوئے تاریخ دس دی مسلح او جتھے بیگ کی عبادت کر دی آئی اس مسلح دے وچ میری سین دے وین بلند ہوئے عزادارو ممبر شبیر دی قسم عزادارو قیامت دے وین آئین میں عزارانا تڑپ گیا مدینہ اجا وین کر گیا دیئے بابا میں غریب ہائے کرے آئے جڑے مادمیوں اللہ جانے اگلے سال شہادت کسے دے نصیب جائے یا کوئی نہ جتنے مادمیوں دو جوین گھر کے آدھیے میرے اللہ میں اجڑ گئیاں عزادارو جڑے مادمیوں دو وین میری سین کی دینے جڑے مادمیوں تیجا وین آئے آئے حسن حسین دا موڑا نبیا آدھنا میرا ویر آج ماں بڑے دردہ نال رون دیئے آنا او دے چلیے جتھے سوا لگ نبی جاندے نے اور جڑے مادمیوں جدن ماد وین سنے نے پترانو امام بھول گئے ہائے کریں ہائے تے مول نہیں لگدا عزادارو زہرا دا جنازہ تیرے بوئے تے پہ آئے کھنے آلیا ایڈا سنا وین کریں جڑی شام دعا دے کے جاوے دیاں نو ماں دے دوک بڑے جنگے لگ دے نہیں عزادارو حسن حسین نانے دی قبرال بھاج پہنا کھنے آلیا سب تو پہلا حسن نانے دی قبر دے سجے ستا ہے شبیر کھبے ستا ہے امیر بندہ جدا وین بلند ہویا سب تو پہلا حسن پہ ماما کھولے آیا او جا وین گھر گیا دائے نانا
ہائے کریں جڑا ماتمی عزادارو جدن آکھے امیر ملنا ہے گبری جو کوئی وین نہیں آیا دوجہ وین گھر گیا دے نانا ماں بیمار ہے اور جڑے ماتمی عزادارو دو وین کتنے گبری جو کوئی وین نہیں آیا کھنے آلیو دونوں بتائے دکھیاں نوں دکھی جنگے لگ دینے جس اکبر دی لاشوں کی جائی آئی اٹھے حسین ہوتے آئے جتے حسن بیٹھے آئی قدمیاں دلا کیا دے ویر تمہیں امیر نانا بھی امیر امیران دا شہر منگنا ہوئے غریبہ تو پوچھیا کرو اس لئے نانے دی زیادارو سراندی نہیں پواندی آیا کھنے آلیا امیر جدہ ہاتھ ماتم دے نہیں اٹھیا نانے دی قبر دے ہاتھ رکھ گیا دے نانا غریب ملانا ہے واہ بھائی واہ گرین جڑا مادمی آواز آنے نانا قبر دو بیرا اس وطن رہا نہیں میں کربلا سوڑا نانا میں تیرا غریب پتر آگا عزادارو قبر جم جم کے جڑے وین گھر کے روڑ دے آدیو آئے کر سو دم وین کر ساگا عزادارو قبر محمدی جم کے آجا ہے نانا ماں بیمار نہیں ماں زخمیاں نانا تیری امت نے میری ماں نو مارے آئے نانا میری ماں دا پاسا زخمی ہے او جوانو جنہ ماتم کرنا ہے اگلا جملہ شبیر جدا کھیا ہے نبی دی قبر حل گئی ہے او جوین کر گیا ہے نانا بھریا دربار آئی اسی ماں دے نال کھلوتے آئے نانا رون علی کو گالے میری ماں نو لوکھا دے آئے اے مسئلے تو بول گئی ہے عزادارو ایک گیا دے نانا آب داسنا ماں کوئی مسئلے تو بول سکتی واہ بھائی واہ بڑا سوڑا پر سار سادہ دارو ہاتھ سینے تھے ہوئے ہائے دا بہن کرے آئے بڑی سونی مکان میرے باپ بڑی قبولیت علی مجلس بڑی روحانیت علی مجلس جتنے مادویاں دے نانا دسیاں میری ماں کوئی بول سکتی ہے نانا لوگا دے آئین ماں مسئلے تو بول گئی نانا تیری امت نے سڑی مانو بڑا مارے ہے نانا اتنا مارے نے سجیات نال تصویر نہیں کاٹ سکتے نانا ساڑی ماں ایڈی زخمی عزادارو میرے دے سوال کرو ندیم شبیر جو دکھے وین گیتے نے محمد بولے نے یا کوئی نہ او کھنے آلیا جڑے ماتمیوں میں او دا سینے دوے کھا یا سار دوے کھا عزادارو جدنے وین آئے نبی قبر تو باہر آئے نہیں تو کلمہ پڑھنا ہے میں سیدہ سجے دیا ظلفہ کھپے دیا ظلفہ سجے نے او جڑے ماتمیوں آدھے نا آگل لگیا ماں مار گیا او تیری ماں دا آخری ٹیمی گھر ٹر جا حجروں کو مل اللہ ٹر جا ماں دی زندگی دا آخری عزادارو بجے نے دو امام تھکے تے نہیں ہاتھ کھلا کرے آئے جنہ دا دل میں کوئن سارے نہ دل تھکے نہیں اللہ واسطے کیونکہ عدب ہوندہ ہے میں نے پتہ ہے عزادارو تھک جانا بشری دگا ہے آخری وین عزادارو چھوڑ لگا ممبر جتنے ماتمیوں عزادارو حسن بھی دوڑے نے شبیر بھی دوڑے اور جڑے ماتمیوں حلقے دے ماتمیوں میرے لئے سنت بھائی دوویں برا دوڑے نے قرآن لیا راگ میرے زاردے حسن دوڑے ہے شبیر جھنڈا وعد اٹھ جا اٹھ گیا دائی اماں جلدی نہ کریں غریب بجدہ اماں میں تیرا غریب پترا اماں امیری میں غریب عزادارو جدن میرے مولا بوئے تھے آئے اکبر دا بابا فضائن کر کے پانی چاہیا ہوئے وہ کیا دیئے شبیر
جلدی کر پانی پی لے اوے گھنے آلے اکبر دے پیو دی پاگ کھول گئی آدھی اماں جنہ دی اماں مر جان انہوں نے پانی چنگا نہیں لگدا اماں پانی ہٹا منو ماں ملا او جڑے ماتمیوں جے چیوں قدمان دا فاصلہ آئیے او جنہ ماتم کرنا ہے انا للہ کریں شہادت منائی شہادت ساردہ پرسا ہائے کر کے رونا کرو ہائے کر کے رونا کرو شبیر دی ماں بڑی غریب ہے جڑے ماتمی دارو انا الہ راجعون میں آدھرانا انشاءاللہ پتر دے سامنے ماں نہ مر ازدارو ماں دنیا تو ڈر گئی ہے حسن دی جھولیے جزارہ دا سار چوتھے قدم دے اکبر دا پیو کھلو کیا دے واہ میرے اللہ پاگلا گیا ہے او امیر میں غریبہ امیر نو ملیے غریبانوں کسے نہیں اڑے کیا فرمائے ماں دے قریب نہیں روندے ضرور رہنے ماں دے نیڑے نہیں آئے اماں میرے پاک لگ گیا میں غریب اماں غریبہ دے مقدر بھی غریب ہی ہوندے نے اماں میرے پاک لگ گیا انہوں ملیے میں نہیں ملی ساری رات روندے رہنے گھنے آلے ہو بینا روندیاں رہیاں نے حسن روندہ رہا ہے غسل دا ویلا آیا گھنے آلے ہو میرا دل آئی تھوڑی سائی کٹ لو جتنے مات غسل دا ویلا ہے عزدارو جناب ملک زنجبار فضا غسل دے منالین علی پانی دے منالین تھکے نہیں علی پانی دے منالین نیکیو جیا موقع ہے جتے فضا منہ تھے ماتم کیتا ہے سوال کرو میرے دے سیدزادہ گنید کیوں ماتم کیتا ہے علی آدر کیوں طرف نہیں ہے اس لئے آدھیے یا علی مانگ دعا میں بطول در لے مار جاوا فرمائے فضائیں کیوں آدھی ہیں فرمایا یا علی میں پاسے دعا دے جائے 4 پسلیاں ٹوٹیاں ہوئیاں ماتم کریں جڑا ماتمی ہیں ہاتھ پیارا نہ کریں 4 پسلیاں ٹوٹیاں ہوئیاں جدن میں ہاتھ جان دیا یاد یہ ہاتھ نہ جا میرا پاسا زخمی ہے حجرکم اللہ فضا میں ان پیونو ملنا عزدارو میت تیارو کیڑا گھارے جتھو جنازہ نہیں اٹھدا میں عزرانا میرے اللہ یا لگی دے پتر دی ماں نہ مر عزدارو ماں مرے دنیا مک جاندی ہے جتنے ماتمی عزدارو زارا دا میت تیار ہویا ہے اوے کھنے آلے ہو ماتم دا پرسا کڑیا ہے ویڑج قیامت مرزرے ہوران دوال کھلے ہوئے نے ملائکہ دیاں تسمیاں جنیاں ہوئی ہیں کھنے آلے ہو قیامت مرزرے لیا دن راج کے ملو میں دوڑی ماں دا میت چانا ماتم دا پرسا کریے دارو ہر کوئی قریب آئے سب تو پہلا ہوں بی بی آئی ہے جدی قبر شام بڑی ہوئی ہے ماں دے سرہ نکلو گیا دی اماں بازار جرولن علی دی ملن آئی ماتم دا پرسا حدو جوین آئی اماں میں تیری بے اولاد دی حدی جوین آئی اماں میں حسنا عزدارو مولا علی آدن سارے ملین میرا شبیر نہیں لبدا عزدارو جنہ ماتم کرنا علی ویڑے جائن ویکھیا ہے وکھری کاندنال وین کردہ ہے علی آدن مانو ملے میں تیری ماں دا میت جانا رو گیا دائے بابا جی میں دلہ کھچال ہے میں سنے آئے میری ماں مریم دا فخر ہے آج گفنی جو بلاوے تھا میں ملنا ہے اور جیسا ہر تین شاردہ پرسا نہیں پڑے آگا اس وین دا سنائی ماں دی میت حلی ہے کفان دے باند کھول گئے کھنے آلے ہو دو ہاتھ باہر شاردہ ماتم او جوین دے آمیا میرا تصا بچڑا
آواز آندے ماں نو ملیا وے میرا غریب بچڑا میرا بے وطن بچڑا میرا پردیسی آواز خالق آئیے علی جلدی کر ماں تے پتر نو جدا کر میرا عرض پہ اڈان دائی عزدارو جدن شبیر دوروں لگن آخری وین رج کے ماتم کرے آئے جدن شبیر ماں دی میت دوروں لگن جڑے ماتمیوں جے 2 قدم دوروں انہیں میت لیے آواز ہوندی شبیر جڑا میں بلایا میرا ادھار رہی کھنے آلے سوال کر شاہ دست صحیح شبیر ماں دا ادھار قدن لایا عزاداروں میں آدھرانا 10 محرم شام غریبہ دی رات ہے شبیر دی لاج 9 حصے تقسیم ماتم عزاداروں پہلی نور دی ہماری لتھی ہے حسین جاگ میں علی آگیا حدو جوین آیا شبیر میں محمد آگیا ماتم دا پرساتی جوین آیا ہے میں حسن آگیا اکبر دا پیو جوین کر کے آدھے نانا تسی آئے ہو ماں نہیں آئی عزادارو سلے وین آدھے آئی دے گلو دیئے آدھیے آج بلاوے تھا میں ملنا عزادارو میرے مولا دلاج 9 حصے چی کٹھی ہوئی ہے اور جنہ ساردہ ماتم کرنا ہے اکبر دا پیو رو رو کے آدھا ہے تے کفن وچو ماتم اور میں کو سڑی آئی اماں بے کفن سڑے اے دائی آوانج نہیں بہنا یا ماتم اور میری لاشی اتے میرے ہاتھ تے پیر بداوج اگلا جملہ ماتم آلے اماں لاغ پر چھی گئی آئی اجرکم اللہ اللہ لعنت اللہ اللہ قوم ظالمین وَسَيَعْلَمُ الَّذِينَ يَنْقَلِبُونَ یا میرا مالک میرے خیال ماتم کرو گے پرسا کی دعا کر دیں محق قادر مطلق مرکوئی کائنات مسجد کائنات میرا بے نیاز بادشاہ تین رسول دی اس دہیدہ واسطہ جڑی وسیعت لیا دیئے یا علی میری قبر نہ بناویں قبرستان بناویں یا علی میں لوگ کا دی ڈری ہوئی یا علی انہوں نے پتہ ہی نہ لگے میں گیری قبریں ستی ہوئی دو جا یا علی میری میت دن نہ اٹھاوے یا علی میری میت رات نہ اٹھاوے چنگا کیتا جے رات دی مجلس رکھی جے باق بی بی دی شہادت کوشش کرنی چاہیے دی رات نو وین پڑیا جائے یا علی میری میت آدھ رات لے اٹھاوی اگلا جملہ جڑا میری سائن آکھیا ہے توڑی ہائے نکلے گی بے ساکھتا آدھی یا علی میری وسیعتا بندے میرے جنازے چنا ہون جنہ میرے پیو دا نہیں پڑیا جڑے ماتمی مولا تین محمد یسر لی ہوئی دی دا واسطہ جدی زندگی زخم کھا گئے جدی زندگی پیشی کھا گئی مالک الملک اللہ تینو سیدزادی دے اجڑن دا واسطہ سیدزادی دے دکھا دا واسطہ جڑی مدینے چوین کر دی آئی مدینے دے در و دیوار ہل دیان میرے اللہ ساڑے اٹھے ہتھاں دی عزت دا واسطہ جتنے حاضرین موجود نے انہاں بچیاں دی محنت اپنی بارگاہ قبول فرما مالک الملک اللہ انہاں بچیاں دی رزق بختچ بلندی عطا فرما بھائی لیاقت سمیت بھائی رباب سمیت بھائی ظہیر سمیت اور بھی فردن جتنے حاضرین موجود نے میں نام تو واقف تو نہیں ہاتھ سارے چکی بیٹھے مالک الملک اللہ تو رحمان رحیم کریم عظیم تین اپنی ربوبیت دا واسطہ حاضرین دے چکیاں ہتھاں دی پردے چ میریاں ماواں دیاں بہناں تشریف فرمانے مالک الملک اللہ سارے دیاں دعاواں قبول فرما جڑیاں دعاواں دل چ لے کے سیدہ دے دکھاں سونے آنسو آئے نے ساڑے آنسو قبول فرما ان آنسوانو اجر رسالت شمار فرما
حاضرین دے بانیان دے جتنے مرحومین نے انہاں دے نام آیا مال درج فرما۔ مالک الملک اللہ بالخصوص میری والدہ در فانی تو در بقا دی طرف ٹر گئی ہے، بے نیاز بادشاہ انہاں آنسواں دا صدقہ مالک الملک اللہ جتنے آنسو آئے نے جتنا ذکر ہویا ہے بے نیاز باسدہ اس دا ثواب میری والدہ دے نام آیا مال درج فرما۔ مالک الملک اللہ انہاں دی قبر تے رحمت فرما، جنت الفردوس چالا مقام عطا فرما، سیدزادی دی عالم برزخ دی منزلہ آسان فرما۔ مالک الملک اللہ بالخصوص میری والدہ نو لوح الحمد دا سایہ نصیب فرما، علمہ دا سایہ نصیب فرما، حوض کوثر دا جام نصیب فرما۔ حاضرین دے بھی جتنے مرحومین نے تمام نو حوض کوثر دا جام نصیب فرما، قبر دیاں منزلہ آسان فرما، بروز حشر گناہ نے صغیرہ کبیرہ معاف فرما، آل محمدی شفاعت نصیب فرما۔ مالک الملک اللہ تمائی دعائے بے اولادہ نو اولاد عطا فرما، آمین آکھیا کرو، اچھی آواز رہ لکھیا کرو، میرے اللہ بے اولادہ نو اولاد عطا فرما، بدبختی نو بخت عطا فرما، بے مرادہ نو مراد عطا فرما، بے روزگارہ نو رزق عطا فرما، پریشانیاں دور فرما۔ بھائی رباب سمیت جتنے بچے بیرون ملک دا ارادہ رکھ دینے مالک الملک اللہ انہوں نے کامیابیاں عطا فرما۔ اے بھی جتنے بچے حاضر نے فردن نوجوان بچے بزرگ حاضر نے تمام دیاں دعاواں قبول فرما۔ بالخصوص جڑیاں میرے ذمہ لائیاں نے مینو یاد نہیں، بے نیاز بادشاہ علی محمد عزت دا واسطہ سڑیاں تمام دعاواں قبول فرما۔ ایتھے بالکل واجب سمجھ کے آمین آکھیا جے مالک الملک اللہ 12ویں بادشاہ دا ظہور فرما، امام زمانہ دی سپاہ سڑا شمار فرما۔ مالک الملک اللہ تو رحمان رحیم کریم عظیم سن بادشاہ دی زیارت نصیب فرما۔ میری والدہ سمیت حاضرین دے اس گاؤں دے جتنے مرحومین نے ساریاں نو 12ویں دی زیارت نصیب فرما۔ وما تب علینا انکا انت التواب الرحیم، رب صلی اللہ محمد وآل محمد وعجل فرج آل محمد وآخر دعوانا الحمدللہ رب العالمین والسلام علیہم۔ سورة الفاتحہ لہذہ المرحومین۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین۔